کیا اللہ تے راضی نہیں کہ رب نے جنہاں نو مصطفیٰ جیسا نانا دیتا ہے تے فاطمہ جیسی ماں دیتی ہے، علی شیر خدا جیسا پیو دیتا ہے۔ اے زینب تو راضی نہیں تے اے زینب جیڑا رب اینا کچھ دوے یہ کچھ مانگ لوے تے یہ کچھ مانگ لوے تے علامہ ویسی صاحب سیدہ زینب نے نا قاری صاحب سیدہ زینب نے روندیاں ہویاں اکھاں نال نا ویر حسین دے کندھے تے ہاتھ رکھ کے پتہ کی فرمایا ویرا قیامت تا لوگ تیری شہادت نو بھی یاد رکھن گے تے تیری بہن دے حوصلے نو بھی یاد رکھن گے۔ سیدہ زینب کو کسے پوچھیا سیدہ بڑا اوکھا منظر سی کربلا دے میدان دے اندر بڑیاں مشکلاں آئیاں پر دسو تے صحیح سب تو زیادہ اوکھا ویلا کیڑا آیا، سب تو زیادہ مشکل ویلا کیڑا آیا، پریشانی والا ویلا کیڑا آیا؟ اے جملہ اپنے دل دی تختی تے لے کے جایا جے۔ اج اسی کہنے اسی حسینی ہاں پر نہیں، حسینیہ والا کردار بھی تے ساڈے وچ ہونا چاہیے نا۔ حسین پاک نے سجدہ نہیں چھڈیا، جیڑا کہندا میں حسینی ہاں انہوں سجدہ نہیں چھڑنا چاہیے، انہوں نماز نہیں چھڑنی چاہیے، انہوں مسجد نو آباد کرنا چاہیے۔ صوفیاں نے دین نو بگاڑن دی کوشش کیتی، توجہ کرنا۔ سیدہ زینب نو سوال کیتا گیا سیدہ اوکھا ویلا کیڑا سی؟ فرمایا جدوں میں لاشاں کٹھیاں کر رہی سنا اس ویلے مغرب دی نماز دا ٹائم، عصر دی نماز دا ٹائم قریب سی جا رہا سی، میرے تو بڑا ہی اوکھا ویلا سی یار جیڑی اس ویلے بھی کربلا دے میدان دے اندر بھی سجدہ نہ چھڈے تے آکھے اوکھا ویلا سی کہ ساڈی نماز جاری سی۔ یار اج دا غلام آکھے میں حسینی ہاں تے استاد جی نماز تو دور ہوئے ہیں، اج دا حسینی آکھے میں حسینی ہاں تے جھوٹ نہ چھڈے، حلال نہ کھائے نہ میرے بیلیوں۔ اج دا یہ سبق لے کے جاؤ اسی حسینی ہاں، ساڈے کردار چو پتہ لگے اسی حسینی ہاں۔ جھوٹ چھڑ دیو، نماز پڑھو، حق حلال دی روزی کھاؤ، تہاڈا کردار دسے او حسینی پیا جاندا۔ اللہ تہاڈی میری حاضری قبول فرمائے۔